دعائے ختم القرآن العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم آنس وحشتی فی قبری، اللہم ارحمنی بالقرآن العظیم، واجعلہ لی اماما ونورا وہدا ورحمہ، اللہم ذکرنی منہ ما نسیت وعلمنی منہ ما جہلت، وارزقنی تلاوتہ آناء اللیل وآناء النہار، واجعلہ لی حجتا یا رب العالمین۔ سرائکی ترجمہ: اے میرے اللہ، میری قبر دے وچ دی پریشانی کو مہربانی وچ بدل دے۔ اے میرے اللہ، اپنے عظیم قرآن دے وسیلے میرے اتے رحم کر، اتے کو میرا امام پیشوا تے سوجلے تے ہدایت دا سبب تے رحمت بنا۔ اے میرے اللہ، میں کو اندہ او کچھ یاد دیوا جہاں کچھ میں بھول گیا، اتے میں کو اندہ علم دے جو کچھ میں نہیں جاندا، اتے اندہ پڑھن میں کو نصیب کر، رات دوی تے دین دوی، اتے کو میرے کیتے حجت بڑا، سارے جہانہ دے پالنا لیا، میری دعا قبول چا فرما، آمین۔